بسم اللہ الرحمن الرحیم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تھوڑی تھوڑی گنجائش اور پیدا کر لو، باہر سردی ہے تاکہ باہر والے بھی احباب اگے تشریف لے آ جاؤ۔ ماشاءاللہ قریب قریب آ جاؤ، تھوڑا جا پیچھے رہے۔ جزاک اللہ، اللہ برکت دے۔ بیس بالکل آف کر دے۔ الحمدللہ الحمدللہ رب العالمین، والصلاة والسلام علی اشرف الخلق وخاتم النبیین، وعلى آله الطيبين الطاهرين، وعلى أصحابه الصادقين المؤمنين، ومن تبعهم بإيمان وإحسان إلى يوم الدين. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا ويسر لنا الأمل كما علمتنا، وأوزعنا شكر ما آتيتنا. اللهم نهج لنا سبيلا يهدي إليك، وافتح بيننا وبينك بابا نفد منه إليك، لك مقاليد السماوات والأرض، وأنت على كل شيء قدير. سبحان الله. اللهم صل على محمد وعلى آل محمد، وبارك وسلم عليه. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الذين يتبعون الرسول النبي الأمي الذي يجدونه مكتوبا عندهم في التوراة والإنجيل، يأمرهم بالمعروف وينهاهم عن المنكر، ويحل لهم الطيبات ويحرم عليهم الخبائث، ويضع عنهم إصرهم والأغلال التي كانت عليهم،
فالذین آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذی انزل معه اولئک هم المفلحون۔ کس قدر ہے پیارا نام آپ کا، سارے نبیوں سے اونچا مقام آپ کا۔ کس قدر ہے پیارا نام آپ کا، سارے نبیوں سے اونچا مقام آپ کا۔ آپ آئے جگہ میں اجالا ہوا، عدل و انصاف کا بول بالا ہوا۔ آپ آئے جگہ میں اجالا ہوا، عدل و انصاف کا بول بالا ہوا۔ عدل و انصاف والا نظام آپ کا، سارے نبیوں سے اونچا مقام آپ کا۔ آپ ختم الرسل، آپ بدر الدجا، ہر مومن کی زبان پر صلی اللہ۔ آپ ختم الرسل، آپ بدر الدجا، ہر مومن کی زبان پر ہے صلی اللہ۔ ہر زبان پر جاری سلام آپ کا، سارے نبیوں سے اونچا مقام آپ کا۔ کس قدر ہے پیارا نام آپ کا، سارے نبیوں سے اونچا مقام آپ کا۔ مختصر حمد و ثنا درود و سلام دے بعد زیوکار سامعین و سامعات، اللہ تعالیٰ دا بہت شکر ہے کہ اس مالک نے اپنے گھر مسجد دے اندر اس عظیم و شان اصلاح معاشرہ کانفرنس دے حوالے نل سانو سارے انو جمع ہون دی توفیق عطا فرمائی۔ میری دعا ہے اللہ تعالیٰ ساڈا سارے دا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ساڈے سارے واسطے ہدایت اور نجات دا سبب بڑھائے۔ محترم حافظ محمد آصف صاحب، حافظ محمد اسداللہ صاحب، دیگر انہاں دے رفقا جنہ اج دی اس کانفرنس دا اہتمام کیتا، اللہ تعالیٰ سب دی محنت کوشش کاوش اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ یقیناً ایسے پرفتن دور دے اندر کتاب و سنت دی مجلس دا اہتمام کرنا باعث سعادت ہے۔ جنہ بھائیاں تعاون کیتا، وقت صرف کیتا، پیسہ خرچ کیتا، اللہ تعالیٰ سب دے عزت مال جان شرف دے اندر اضافہ عطا فرمائے۔ ماشاءاللہ میرے تو قبل علماء کرام بڑے جاندار شاندار خطابات فرما چکے ہیں، میرے بعد بھی انشاءاللہ خطابات دا سلسلہ جاری و شاری رہے گا۔ میں انشاءاللہ تساں احباب دے سامنے قرآن پاک دی سورہ اعراف آیت نمبر 157 او دی تلاوت کرن دی سعادت حاصل کیتی ہے۔ اس آیا مبارکہ دی روشنی دے اندر تساں احباب دے سامنے کچھ گزارشات کرنا چاہواں گا۔ اللہ تعالیٰ نے اس آیت دے اندر 3 باتاں دا ذکر فرمایا ہے۔ پہلے حصے دے اندر اللہ تعالیٰ نے نبی پاک دی عظمت بیان کی تھی، دوسرے حصے دے اندر نبی پاک دی آمد دا مقصد بیان کیتا ہے، اور تیسرے حصے دے اندر او لوگ جنہاں نبی پاک دی عظمت نو منیا، نبی پاک دی آمد دے مقصد نو سمجھیا اور نبی پاک دی ذات پاک تے ایمان لے کر کے آئے، انہاں لوگاں دی کامیابی دا ذکر کیتا ہے۔ انشاءاللہ
میں کوشش کراں کانفرنس دا عنوان بھی اصلاح معاشرہ اور اے آیا مبارکہ دی روشنی دے اندر اصلاح معاشرہ دے حوالے نال چند گزارشات کرنا چاہواں گا۔ اللہ مینوں کتاب و سنت دے مطابق حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ ماشاءاللہ سردی دا موسم ہے، اس دے باوجود تسی بڑی محبت نال بڑے پیار نال تشریف فرماؤ۔ یقیناً تہاڈا بیٹھنا ایک ایک منٹ اللہ قبول فرما کے آخرت دے واسطے ذریعہ نجات بنائے اور تواڈے واسطے اللہ تعالیٰ اپنی رحمت دے، خیر دے، برکت دے، امن دے، سکون دے، اللہ دروازے کھول دے۔ استاد جی تھوڑی جی گھٹن ہے آواز وچ، یہ ختم کر دیو تے اللہ تانوں جزائے خیر دے۔ جویں تسی ساؤنڈ سونا کر کے چلاؤ، اللہ ایویں تواڈے واسطے رزق دے دروازے کھول دے، اپنے غیب دے خزانیاں وچوں محبت نال ذرا پیار نال چلاؤ، جویں محفلاں دے اندر چلاندے ہو نا، سونا کر کے چلاؤ۔ میں انشاءاللہ تانوں کچھ نہیں کہندا، دعا ہی کراں گا تواڈے واسطے۔ توجہ کرنا، بلا تمہید گل شروع کریے قرآن پاک دی آیا مبارکہ۔ اللہ فرماندے نے اعوذ باللہ من الشیطان الرجیم الذین یتبعون الرسول النبی الامی۔ اللہ فرماندے نے وہ لوگ جڑے نبی الامی رسول دی پیروی کردے نے۔ اللہ تعالیٰ نے اس آیت دے اندر نبی پاک نو نبی الامی آکھیا۔ امی دا معنی جدوں عام کسے بندے واسطے لفظ امی بھولیا جاندہ ہے، او دا معنی ان پڑھے، او دا معنی ہے جاہل۔ تے جدوں نبی پاک دی ذات تے لفظ امی آندہ ہے، اے نبی پاک دی صفت بن جاندہ ہے، کیونکہ نبی پاک نے دنیا دے کسی استاد کو نہیں سکھیا۔ نبی پاک نو سکھان والا کون ہے؟ ذرا بولو۔ اور تانوں بلان والا کون ہے؟ تانوں بٹھان والا کون ہے؟ مسیتے لے آن والا کون ہے؟ تے نبی پاک نو سکھان والا کون ہے؟ اللہ۔ میرے پیغمبری کی صلاۃ و سلام نو اللہ نے نبی الامی بنا کے بھیجیا اور آپ آئے بھی امیین لوگاں وال۔ سورہ جمعہ دی دوسری آیا مبارکہ اللہ فرماتے ہیں والذی بعث فی الامیین رسولا، او ذات جن نے اپنے رسول نو مبعوث فرمایا امیین لوگاں وال۔ صدقے جاواں اس امی نبی تو جڑے امیین لوگاں وال آئے، ایسی تعلیم دیتی، ایسی تہذیب دیتی، ایسی ثقافت دیتی، ایسا پیغام دیتا، ایسی تربیت کیتی۔ اللہ دی قسم حضرت عمر فرمایا کر دے سن عمر، تینوں ایک وقت سی اونٹ نہیں سی چرانے آندے تے شام نو کاران لگیاں ڈردا سے کہ ابو کر گیا چھڑکاں مارن گے کہ عمر تو اونٹ بھی نہیں چج نال چرا سکدا۔ لیکن صدقے جاواں نبی پاک دا کلمہ پڑھے، میرے پیغمبر دی تعلیم نو سینے لگائے، اوہو عمر، اللہ تعالیٰ نے 22.5 لاکھ مربع میل دا حکمران بڑھا دیتا ہے۔ اے میرے پیغمبر کی صلاۃ و سلام دی تعلیم دا اثر سی۔ اور اس بات تو یہ بھی پتہ چل دے، آج بھی اگر عزت چاہتے ہو نا تے نبی پاک علیہ کی صلاۃ و سلام دی تعلیمات نو سینے لگانا پینے۔ آپ نے جڑی تہذیب دیتی، نبی پاک نے جڑا سبق دیتا، آپ نے جڑا پیغام سمجھایا، سانو وہ پیغام مرنا چاہیے دے۔ آئیے کرات نبی پاک علیہ کی صلاۃ و سلام اس کائنات دے اندر عظمت لے کے آئے، شان لے کے آئے، تکی پیغام لے کے آئے۔ غور کرنا، حبیب اکبری یا جناب محمد، پڑھو درود پاک صلی اللہ علیہ وسلم۔ اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل یأمرہم بالمعروف وینہاہم عن المنکر ویحل لہم الطیبات ویحرم علیہم الخبائث ويضع عنهم إصرهم والأغلال التي كانت عليهم فالذين آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي أرسل معه أولئك هم المفلحون۔
اللہ فرماندے نے او لوگ جڑے اس رسول دی پیروی کردے نے جڑے نبی الامی بن کے آئے جنہ دا تذکرہ عیسائیاں دے گاں یہودیاں دے گاں انہاں دیاں کتاباں تورات انجیل دے اندر پہلے تو موجود ہے اس پیغمبر دی آن دا مقصد بڑی توجہ نال بڑے پیار نال بڑی محبت نال چند باتاں سماعت کرنیاں جانا اللہ فرماندے نے یامرکم بالمعروف وینہاکم عن المنکر اس نبی نے آ کے لوگاں نیکی دی دعوت دیتی ہے برائی تو روکیے کسی بھی معاشرے سوارن واسطے نیکی بڑی اہم کردار ادا کر دیے کسی بھی معاشرے دے بگڑن دا سبب برائی بڑا اہم کردار ادا کر دیے حضرات اج ساڈا معاشرہ برباد ہویا اج ساڈا معاشرہ تباہ ہویا اج ساڈے معاشرے دے اندر جو کچھ بھی ہو رہا ہے برائی دی وجہ کر کے ہو رہے ہیں نیکی نظر نہیں آندی تے برائیاں کن والے بازاراں دے اندر نسیں پھر دینے بازاراں دے اندر دوڑے پھر دینے نیکیاں کن والے خال خال نظر آندے نے تے برائیاں کن والے سرے عام بھجے پھر دینے ایک وڈے معاشرہ برباد ہو گیا تباہ ہو گئے آئیے اپنے آپ نو نیکی دی طرف بڑھائیے تے برائی تو رک جائیے کیونکہ نبی پاک دیان دا مقصد سب تو پہلا یامرکم بالمعروف وینہاکم عن المنکر پہلی بات تے دوسری بات اللہ فرماتے ہیں وَيُحِلُّ لَكُمُ الطَّيِّبَاتِ وَيُحَرِّمُ عَلَيْكُمُ الْخَبَائِثَ میرے پیغمبر نے آ کے پاک چیزاں نو حلال کیتا ہے اپنا پاک چیزاں نو حرام کیتا ہے اللہ نبی پاک نے حلال حرام دی تمیز سمجھا دیتی ہے رحمت کائنات علیہ السلام نے دسے حلال کے آگئے میرے پیغمبر نے دسے حرام کے آگئے میرے پیغمبر نے امت نو حلال حرام دی تمیز سمجھا دیتی ہے مسلمانوں اللہ دی قسمیں جس بندے نو حلال حرام دی تمیز سمجھا جاندی ہے اس معاشرے دے اندر وہ اللہ دا ولی ہے جڑا اپنے بچیاں نو حلال کھلاندا ہے جڑا بندہ اپنے گھر والے نو حلال کھلاندا ہے اس وقت معاشرے دے اندر حرام عام ہو گئے رشوت دی شکل دے اندر سودی کاروبار دی شکل دے اندر دھوکے دی شکل دے اندر ملاوٹ دی شکل دے اندر تے جائیے پورے پاکستان دے اندر سارے دا سارا نظام پاکستان دے سارے بینک سودی نظام چلا رہے نے تے جس معاشرے دے اندر سودی نظام عام ہو دے وہ معاشرہ برباد ہو جایا کردا ہے یہ تے جناب ہر بندہ سود تے لگ گئے حلال حرام دی تمیز مک گئی کہندا پیسہ آنا چاہیے دولت آنی چاہیے کوٹھی بن جانی چاہیے بنگلہ بن جانا چاہیے پلاٹ بن جانے چاہیے نے بینک بیلنس بن جانا چاہیے اے کوئی پرواہ نہیں پیسہ پاویں رشوت دے پیسہ پاویں دھوکے دے پیسہ پاویں فراڈ دے پیسہ پاویں پراواں دا حق کھا کے لیے پیسہ پاویں بھیناں دا حق کے وراثت مار کے لیے پیسہ پاویں اپنے سکے بھرا دے پلاٹ تے قبضہ کر کے لیے پیسہ آنا چاہیے دولت آنی چاہیے اے دنیا دی دولت دے پیچھے لگ کے یہ اپنے رشتیاں نو بھول گئے اپنے پیاریاں نو بھول گئے حلال حرام دی تمیز بھول گئے میرے پیغمبر نے فرمایا مسلمانوں وہابی بیٹھے ہو دیوبندی بیٹھے ہو بریلوی بیٹھے ہو تمام مسالک دے لوگ تشریف فرماؤ اللہ دی قسمیں جڑا بندہ اپنے رزق دا اہتمام نہیں کردا جدے رزق دے اندر حلال حرام دی تمیز کوئی نہیں جنہوں حلال حرام دا پتہ کوئی نہیں او پاویں نمازاں پڑھ دے او پاویں روزے رکھ دے او پاویں تلاوتاں کر دے او پاویں عبادتاں کر دے ادھر ویکھنا میں کھل کے گل کراں گا او پاویں امام ہے او پاویں خطیب ہے او پاویں شیخ الحدیث ہے او پاویں ڈاکٹر ہے او پاویں وکیل ہے او پاویں جج ہے او پاویں پروفیسر ہے جدی زندگی دے اندر حلال حرام دی تمیز کوئی نہیں او پاویں بیت اللہ دے اندر جا کے پیدل چل کے جائے او دے جسم تے گرد و غبار پئی ہوئے اور اٹیا ہوئے مٹی نل تے رب دے سامنے جا کے نبی پاک نے فرمایا لمبا سفر کر کے بیت اللہ سامنے کر کے کہندے یا ربی یا ربی یا ربی میرے رب میریاں دعاواں سن لے میرے اللہ میریاں دعاواں قبول فرما
کمال ہے۔ نبی پاک فرماندے نے آسمان والا رب کہندے ہو میرے بندے میں تیریاں دعاواں کیویں قبول کراں، تیرا کھانا بھی حرام، تیرا پینا بھی حرام، تیرا لباس بھی حرام، یہ تیریاں دعاواں کیویں قبول ہو سکدیاں نے؟ یہ تو پتہ لگ دے اگر نماز قبول کروانا چاہنے، اگر اپنیاں تلاوتاں، اپنیاں عبادتاں، اپنیاں نیکیاں اللہ دی بارگاہ دے اندر قبول کروانا چاہنے، جتھے شرک دی ملاوٹ نہیں کرنی چاہیے عمل دے اندر، جتھے عمل دے اندر بدعت دی ملاوٹ نہیں کرنی چاہیے، جتھے عمل دے اندر ریاکاری نہیں ہونی چاہیے، اوتھے عمل دے اندر عمل کرن والا رزق حرام کھان والا بھی نہیں ہونا چاہیے۔ ہے بنیادی چار چیزاں نے عمال دی قبولیت دیاں۔ جڑا عمل کرن والا ایدہ عمل شرک تو پاک ہوئے، عمل کرن والا ایدہ عمل بدعت تو پاک ہوئے، عمل کرن والا ایدہ عمل ریاکاری تو پاک ہوئے، عمل کرن والا ایدہ عمل دے اندر رزق حرام نہیں ہونا چاہیے، حلال ہونا چاہیے۔ بات دور نہ نکل جائے، میں جو تساں باپ دے سامنے گزارش کرنا چاہنا، میں جو موضوع بیان کرنا چاہنا، رحمت کائنات جناب محمد، ٹلے ٹلے بول دے اچھی پڑھو صلی اللہ ہو، اچھی پڑھو صلی اللہ علیہ وسلم۔ نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک نے اللہ تعالی نے قرآن پاک نازل فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل یأمرہم بالمعروف وینہاہم عن المنکر ویضل لهم الطیبات ویحرم علیہم الخبائث۔ وابیو دیوبندیو بریلویو، نبی پاک دی آمد دے جشن منان والیو، نبی پاک دی آمد تے جلسے تے کانفرنساں تے محفل نعت کروان والیو، اے ویکھو میرے پیغمبر دی آمد دا مقصد نبی پاک نے معاشرے دے اندر نیکی عام کیتی ہے، میرے پیغمبر نے برائی دے سامنے دیوار کھڑی کر دیتی ہے۔ نبی پاک نے صلاۃ و سلام نے آ کے حلال نو حلال دسیے، میرے پیغمبر نے آ کے حرام نو حرام دسیے، حلال چیزاں وعدے کر دیتیاں، حرام چیزاں وعدے کر دیتیاں۔ آپ فرماتے ہیں الحلال بین والحرام بین، حلال بھی وعدے حرام بھی وعدے، تے جڑیاں متشابہات نے انہاں تو بچ جاؤ، جتھے شک پیندے اوتھے بچ جاؤ۔ ایتھے تے سارا کھائی حرام جاندے، پی حرام جاندے، کوٹھی حرام دی، بنگلہ حرام دا، جداداں حرام دیاں۔ اللہ اکبر، نبی پاک نے فرمایا اس جسم دا ٹھکانہ جہنم ہے جڑا حرام نال پلیے، آئیے بچ جائیے، حرام تو بچ جائیے۔ اور اگلی بات اللہ فرماتے نے میرے پیغمبر دے آن دی وجہ، میرے پیغمبر دے آن دا مقصد وَيَضَعُ عَنْهُمْ إِصْرَهُمْ وَالْأَغْلَالَ الَّتِي كَانَتْ عَلَيْهِمْ۔ میرے پیغمبر نے آ کے لوگاں دے بوجھ اتار کے سٹ دیتے نے، میرے پیغمبر نے آ کے لوگاں دے گلے دے توق توڑ کے سٹ دیتے نے۔ اللہ اکبر، اما خدیجہ نے بھی تے کوئی کیا سی جدو میرے پیغمبر تے وہی پہلی وہی نازل ہوئی نا، آپ گھر تشریف لے کر کے آئے، آپ فرماتے نے خدیجہ مینوں کمبل اڑا دے، مینوں انج لگ دے جویں مینوں میری جان دا خطرہ ہے۔ تے اما خدیجہ فرماندیاں نے کلا واللہ لا یخزیک اللہ ابدا انک لتصل الرحم وتحمل الکلا انک لتصل الرحم وتحمل الکلا۔ سونیو تسی رشتے داریاں جوڑن والے ہو، لوگاں دے بوجھ اٹھان والے ہو، لوگاں دے بوجھ ہلکے کرن والے ہو۔ میرے پیغمبر نے کیویں آ کے لوگاں دے بوجھ ہلکے کیتے۔ میں زیادہ لمبیاں چوڑیاں گلاں نہیں کرنا چاہندا، مہمان آ گئے نے، میں 5 حدیثاں تانوں سنانیاں نے، نبی پاک دی سیرت دے 5 واقعات سنانے نے۔ میرے پیغمبر نے امت دے بوجھ کیویں کام کیتے نے، میرے تواڈے پیرو مرشد جناب محمد، اچھی پڑھو گاج بج کے پڑھو صلی اللہ علیہ وسلم۔ نبی دا جمال سونا، رب دا کمال سونا، حسن آقا دا بڑا بے مثال سونا۔
اور جویں نبی پاک آپ سونے ایویں میرے پیغمبر دا پیغام ہی سونا اے میں تانوں جملے اس واسطے سنانا چاہنا تاکہ تسی فریش ہو جو تہاڈا ایمان تازہ ہو جائے تھکاوٹ اتر جائے نبی دا جمال سونا رب دا کمال سونا حسن آقا دا بڑا بے مثال سونا تکیا حضور نو دل دے سرور نو تکیا حضور نو دل دے سرور نو دل دے سرور نو مکھڑا آقا دا بڑا با کمال سونا مکھڑا آقا دا بڑا با کمال سونا حسن آقا دا بڑا بے مثال سونا اور بڑے پیار دی گل جے محبت نال سماعت فرمانا حلیمہ نظارے ڈٹھے جگ تو پیارے ڈٹھے اماں عائشہ نظارے ڈٹھے جگ تو پیارے ڈٹھے جگی تو پیارے ڈٹھے رحمت خزانہ ملیا آمنہ دلال سونا حسن آقا دا بڑا بے مثال سونا میں گارنٹی نال کہنا اگلے جلسے تک تینوں جملے جا یاد رہن گے حسن دا بادشاہ جگ دا نواب سونا پھلان دے وچوں جیویں پھل گلاب سونا جے سینہ ٹھرے ہے نبی پاک دا حسن سن کے ذرا سجا چوکے کو ہاں سبحان اللہ دوویں آ چوکے سینے دا زور لا کے کو سبحان اللہ ماشاءاللہ نبی پاک دی سیرت دا پروگرام میں تے تجھی بکڑا چاتھ لے کے بیٹھے ہو ایک گال نہیں چنگی توجہ کرنا حسن دا بادشاہ جگ دا نواب سونا پھلان دے وچوں جیویں پھل گلاب سونا سونی عادات سونی مٹھی گل بات سونی سوگنی عادات سونی مٹھی گل بات سونی مٹھی گل بات سونی حسن و جمال اخلاق نال نال سونا حسن آقا دا بڑا بے مثال سونا آئیے میں بخاری پاک پڑھ لگا ماں سیدنا حضرت برائے بن عازب رضی اللہ خطان کو بیان کر دینے میرے پیغمبر مدینہ ظلم و نفرات تو نکلے نے عمرے واسطے نبی پاک نے صبر کیتا رستے دندر نبی پاک نو روک دیتا گیا اللہ اکبر بڑی لمبی حدیث معاہدہ ہو گیا شرطاں طے ہو گیا اے سال تسی عمرہ نہیں کر سکتے ایندہ سال عمرے تے آ جانا ایندہ سال نبی پاک عمرۃ القضاء واسطے گئے نے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے عمرہ ادا کر لیا رحمت کائنات نے صلی اللہ علیہ وسلم نے 3 دن قیام کیتا ہے ادھر مکے دے چودھری سیدنا علی رضی اللہ خطان کو دے کڑے چل دے آئے آکے کہن گے علی اپنے نبی نو کہے اور مکہ چڑھ کے چلا دے کیونکہ 3 دن دا معاہدہ ہویا ہے 3 دن مکے دے اندر رہ سکتے ہو اللہ واہ محبوبہ میں تیریاں قربانیوں تو صدقے جاواں تیرے حوصلے تو صدقے جاواں اج ساڈے اندروں کو بندہ حج کرن واسطے جاندے عمرہ کرن واسطے جاندے تے مکہ چھڈن نوں دل نہیں کردا تے میرے پیغمبر دا تے بچپن مکے دے اندر گزریا نبی پاک دا تے لڑکپن بیت اللہ نو ویندیاں گزریا میرے پیغمبر دی تے جوانی بیت اللہ دے نظارے کردیاں گزری میرے پیغمبر نے تے اپنی زندگی دیاں تقریباً 50 بغاراں بیت اللہ نو ویندیاں گزاریاں نے لیکن غائے ستم جری بھی میرے پیغمبر نو کیا ڈارے ہیں مکہ چھڑ کے واپس چلے جو نبی پاک معاہدیاں دے پابند آپ نے نکر کے تیاری پکڑ لیے
اس دوران ایک چھوٹی جی بچی ہے دوڑ دی آ رہی ہیں، یا امی چاچو جان چاچو جان چاچو جان دیاں آوازاں لگان دی آ رہی ہے، دوڑ کر کے سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ نو چمبڑ جان دیئے۔ حضرت علی نے اس بچی نو اٹھائے، حضرت فاطمہ دی سواری تے بٹھا دیتا ہے، کہنے لگے فاطمہ سونے امیر گمدہ دی بچی ہیں تے اس بچی دیاں کفالتاں سی کرانگے، جان دیو نا سیدنا حضرت امیر گمدہ رضی اللہ تعالیٰ عنہ میدان احد اندر جامع شہادت نوش کر گئے، اور اس حدیث دا سیاق و سباق دس دے اس بچی دی والدہ حضرت امیر گمدہ دی آخلیہ بھی اللہ نو پیاریاں ہو گیا نے۔ حضرت علی نے اس بچی نو اٹھا لیے، حضرت فاطمہ نو پکڑا دیتا ہے، ادھر حضرت جعفر نو پتا چلے نا، حضرت جعفر رضی اللہ خطانو تشریف لے کے آئے، کہنے لگے علی جی یہ بچی میں نو دے دیو، اتنیاں کفالتہ میں کرانگا۔ حضرت زید بن حارثہ نو پتا چلے نا، حضرت زید بن حارثہ بھی آگئے، کہنے لگے علی جی یہ بچی میں نو دے دیو، اتنیاں کفالتہ میں کرانگا۔ اللہ اکبر، لہائے میں قربان جاواں محبوب دی تعلیم تو اے اسے معاشرے دا حصہ نے جس معاشرے نے قرآن جو بیان کر دے وَإِذَا بُشِّرَا قَدْهُمْ دِلُنسَا زَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ۔ میرے پیغمبر دے آن تو پہلا بیٹیاں دا نا سن کے نہ دے چہرے کاڑے ہو جایا کر دے سن، تیاں دا نا سن کے کٹن محسوس کریا کر دے سن۔ نبی پاک نے ایسی تعلیم دیتی ہے، ایسی تربیت کیتی ہے، او کو لوگ اپنیاں بیٹیاں تے اپنیاں رہیاں لوگاں دیاں تیاں دی کفالت کرنا سعادت سمجھن لگ گئے۔ ہن تینے صحابی بحث پہ کر دینے، کہندے نے بچی میں نو دے دیو، او کہندے نے میں نو دے دیو۔ ادھر کیس نبی پاک دے کڑے آ گیا، اللہ اکبر اللہ۔ حضرت علی کہنے لگے سونے ہو میرے چاچے دی بیٹی ہے، اتنیاں کفالتہ میں کرانگا۔ حضرت زید کہنے لگے سونے ہو آپ تے مدینہ منورہ دے اندر مواخات مدینہ قائم کیتی سی تے مینوں تے امیر غمدہ نو پائی پائی بنایا سی، اے بچی پتیجی لگ دیئے میری، اے بچی مینوں دے چھڑو نا۔ حضرت جعفر کہنے لگے سونیو اس بچی نال میرے دو رشتے نے، ایک تے میرے چاچے دی بیٹی ہے تے دوسری میری بیوی دی بھانجی لگ دیئے، اس بچی دی ماں تے میری بیوی آپس کے اندر دو میں پہنا نے۔ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے تنہ صحابیاں دی گل سن لیے، نبی پاک نو اپنے صحابہ بڑے پیارے، نبی پاک اپنے صحابہ نال بڑے پیار کرن والے، اور اس سے حدیث دی آخر تے جا کے نبی پاک نے اپنے تنہ صحابہ نال اظہار محبت بھی کیتے ہیں۔ حضرت علی دے بارے فرمایا انت منی وانا منکا، علی تو میرے تے میں تیرا ماں۔ حضرت جعفر دے بارے فرمایا اشباخت خلقی و خلقی، جعفر تیری سیرت تے صورت میں محمد مل دیئے۔ حضرت زید دے بارے فرمایا امتا خونا و مولانا، زید تو ساڑا پائی بھی ہیں تے ساڑا پیارا بھی ہیں۔ اے نبی پاک نو تے ہر صحابی بڑا پیارا، میں قربان جاواں اللہ دی قسم کوئی ایسا صحابی نہیں جدے نال میرے پیغمبر پیار نہ کر دے ہون، جدے نال میرے پیغمبر محبت نہ کر دے ہون۔ گل صحابہ دی آئی ہے تے میں دل دے ہتھوں مجبوراں، آقا چنتے صحابہ تارے، اچھی کو سبحان اللہ، صحابہ دی گل تے ڈیٹلی سبحان اللہ کے او میرے نعرے دی لوڑ کوئی نہیں، صحابہ دی عظمت دا نعرہ مارو۔ آقا چنتے صحابہ تارے، تارنے او جنتی سارے، آقا چنتے صحابہ تارے، تارنے او جنتی سارے، کردائے قرآن اشارے، کردائے قرآن اشارے، بڑیاں اچیاں خستیاں نے، صحابت رب راضی ہے، اے تا بول کے دس دیاں نے، اے تا بول دیاں نے، بے دیاں لے ہو، کھنگرا لے ہو، ہاتھیں آ لے ہو، تسی کیوں نہیں بول دے اچھی کو سبحان اللہ۔
آقا چنتے صحابہ تارے تارنے او جنتی سارے کردائے قرآن اشارے کردائے قرآن اشارے بڑیاں اچیاں خستیاں نے صحابت رب راضی اے تنبول کے دس دیاں نے رب دی خاطر نبی دی خاطر رب دی خاطر نبی دی خاطر سولیاں تے چڑھ گئے نے آہد آغد دی صدا نہیں چھڑی کولیاں تے سڑ گئے نے سن کے آخٹ قدماں دی وچ سن کے آخٹ قدماں دی وچ جنتی غوراں خس دیاں نے صحابت رب راضی اے تنبول کے دس دیاں نے اور پیار نال جملہ سماعت کرنے والا چل مدینے مزار تک لے او سبحان اللہ چل مدینے اللہ تینو لے دے تے اتھی رکھ لے چل مدینے مزار تک لے یار نال تو یار تک لے چل مدینے مزار تک لے یار نال تو یار تک لے صدیق نو با وقار تک لے عمر سغنا جرار تک لے عمر سغنا جرار تک لے کنج محبتاں رس دیاں نے صحابت رب راضی اے تنبول کے دس دیاں نے میں قربان جاواں نبی پاک دے تینے صحابی نبی پاک دی نظر دندر پیارے لیکن نبی پاک نے اس بچی دی کفالت دیاں ذمہ داریاں حضرت جعفر تیار نو دے دیتیاں نالے میرے پیغمبر نے بچی حضرت جعفر نو دے دیتی نالے آپ فرما دینے الخالۃ بمنزلۃ الامی خالہ ماں دی جگہ میرے پیغمبر دے تینے صحابی پیارے نبی پاک علیہ السلام نے ترجیح خونی رشتے نو دیتی اس حدیث دنوں سبق کی مل دے حضرات نبی پاک دے آن تو پہلا تیاں نو بوجھ سمجھیا جاندا سی میرے پیغمبر نے آ کے لوگاں نو سمجھایا تیاں بوجھ نہیں ہوندیاں تیاں رب دی رحمت ہویا کر دیاں نے اوہی لوگ جڑے بیٹیاں نو گڑے کھود کے زندہ دب دم دے سن میرے پیغمبر دے آ جان دے بعد لوگاں دیاں تیاں دی کفالت کرنا سعادت سمجھن لگ گئے اگلی حدیث توجہ کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے ایک مہم تے اپنے صحابہ نو روانہ کیتا ہے اس مہم دے اندر اس لشکر دے اندر چار بڑے نام میرے پیغمبر دے صحابہ جنہ دے اندر حضرت زید بن حارثہ حضرت عبداللہ بن رواحہ حضرت جعفر تیار حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہم میرے پیغمبر علیہ السلام تک اللہ نے وحی دے ذریعے خبر پہنچائیے حضرت زید بھی شہید ہو گئے نے حضرت عبداللہ بن رواحہ بھی شہید ہو گئے نے حضرت جعفر تیار بھی شہید ہو گئے نے اسلام دا علم اسلام دا جھنڈا اسلام دی کمان حضرت خالد بن ولید دے ہاتھ دے اندر آگی نبی پاک تک صحابہ دی شہادت دی خبر پہنچی نا نبی پاک دے صحابی بخاری پاک دے الفاظ نے میرے پیغمبر نالے اپنے یاران دی شہادت دا تذکرہ سنان دے پہنے نالے نبی پاک اکھاں چوں آنسو بان دے پہنے حضرت جعفر دی شہادت دا میرے پیغمبر نو پتا چلے آنا آپ اپنے کروں نکلے نے تے چل دے حضرت جعفر دے گھر دے اندر چلے گئے حضرت اسماء بنت امیس ابو داؤد دے الفاظ نے حضرت اسماء بنت امیس فرماندیاں نے میں نے کر کے نبی پاک علیہ السلام دے آن تو پہلا اپنے بچیاں نو نہلا چکی ساں انہاں دے سر تے تیل لگا چکی ساں انہاں نو تیار کر چکی ساں جان دیو نا باپ
آپ گھروں باہر گیا ہوئے تے بیوی اپنے بچیاں نو تیار کر دیے میرا خاوند آئے گا تے بچیاں نو ویکھ کے راضی ہو جائے گا خوش ہو حقیقت بات ہے اللہ دی قسم بندہ سارے دن دا تھکیا ٹوٹیا گھر دے اندر آندے اینڈ بچے گھر دے اندر کھیل دے نظر آندے نے تھکاوٹاں مک جاندیاں نے بندے دیاں پریشانیاں مک جاندیاں دعا کرو اللہ اولاداں دے تے اولاداں دیاں خوشیاں بھی نصیب فرمائے اللہ اولاداں دے تے اولاداں دیاں بہاراں نصیب فرمائے ورنہ ہوندے بعد دفعہ بچے چھوٹے چھوٹے ہوندے نے تے ابو دا سایہ اٹھ جاندے بعد دفعہ انج ہوندے کہ بچے جناب چھوٹی عمر دے اندر اللہ نو پیارے ہو جاندے نے ماپیاں نو اپنے بچیاں دیاں خوشیاں ویکھنیاں نصیب نہیں ہوندیاں میرے پیغمبر علیہ السلام دی صحابیہ فرماندیاں نے نبی پاک دے آن تو پہلا میں اپنے بچیاں نو تیار کر چکی ساں اوے بیدیاں دے رہن والے تحصیل تاندلیاں والے دے رہن والے ہاتھ بن کے درخواست کراں گا اپنے بچیاں نال کروں لڑکے نہ نکلیا کر گاڑاں کٹ دا کروں نکل جانا ہے لڑائیاں کر دا کروں نکل جانا ہے اپنی ماں دے نہ لڑ دا کروں نکل جانا ہے اپنے بچے تے بہناں بھراواں نہ لڑ دا کروں نکل جانا ہے پتہ نہیں کیڑے ویلے تقدیر دا کیڑا فیصلہ کھال باڑے رستے دے اندر پیغام اجل آ دے میں اللہ دی قسمیں کئی ایسے بندے ویکھے نیڑے کروں گئے نے تے واپس انہاں دیاں لاشاں آئیاں نے انہاں نو ایمبولینس دے اندر لے آندا گیا انہاں نو چار پائیاں تے لٹا کے لے آندا گیا اللہ اکبر اللہ نہ لڑ کے جایا کر اپنے بچیاں نال نہ لڑ کے جایا کر اپنے بہناں بھراواں نال نہ لڑ کے جایا کر اپنی ماں تے ابو دے نال صلح صفائی نال پیار کر کے محبت کر کے اپنے اسیر خطیب بندے روزانہ جناب مسافر بندے اللہ دی قسمیں کروں نکلی دے تے بچیاں نو ملی دے تے اکھاں پاراں دیاں نے پتہ نہیں کیڑے ویلے پیغام اجل آ جانے کیونکہ میں علامہ احسان علی ظہیر دی شہادت ویکھیے میں حضرت حبیب الرحمن یزدانی شہید دی شہادت ویکھیے میں اپنی جماعت دے بڑے بڑے بزرگاں دیاں شہادتاں ویکھیاں نے ہر سفر زندگی دا آخری سفر سمجھ کے کری دائے ہر تقریر زندگی دی آخری تقریر سمجھ کے کری دیے پتہ نہیں کیڑے ویلے پیغام اجل آ دے پتہ نہیں کیڑے ویلے موت دا سنے آ دے میرے پیغمبر علیہ السلام این کر کے حضرت اسماء دے گھر دے اندر پہنچے نا نبی پاک علیہ السلام فرما دے اسماء لے آ جعفر دے بچیاں نو میرے کول لے کے آنا حضرت اسماء فرما دیاں نے اینج بچے دوڑ کر کے میرے پیغمبر دے کلیجے نہ لا کے لگ جاندے نے نبی پاک دے سینے نہ لا کے لگ جاندے نے میرے پیغمبر انہاں دے سر تے دستے شفقت رکھ دینے اے مسلمانہ یتیماں دے دکھوں ہی سمیں دے جنہیں یتیمی دے دن گزارے گون جنہیں یتیمی ویکھی ہوئے تے میرے پیغمبر نے تے اپنے ابو عبداللہ دا مکھڑا بھی نہیں ویکھیا اللہ فرمان دے نے علم یڈی دکھا یتیمن فآوا سونے اسی تو انہوں یتیم پیدا کر کے عظمتاں عطا کی دیاں نے اتھے اور گل کرنا چاہواں گا تیرے گھر دے اندر تیرے یتیم پتیجے نے تے چڑکیا نہ کر تیرے گھر دے اندر تیرے یتیم بھانجے نے تے چڑکیا نہ کر تیری مسجد دے اندر کوئی یتیم پڑھن واسطے آندے انہوں چڑکا نہ کر تیری دکان تے کوئی یتیم کام کر دے انہوں حقارت دی نظر نہ ویکھیا کر اے ویک حضرت جعفر کل حضرت امیر خمدہ دی یتیم بچی دیاں کفالتاں کر دے پیسن آج حضرت جعفر دے اپنے بچے یتیم ہو گئے نے تو یتیماں نو چڑکا مارنے انہاں دی زبان تے جملے آ جاندے نے کاش ابو زندہ کھندے تے آج سانو چڑکا نہ پھیندیاں کاش ابو زندہ کندے تے لوگ سانو تکے نہ مار دے اوے باپ اپنے بچیاں واسطے فوجی ہویا کر دے باپ اپنے بچیاں واسطے کمانڈر ہویا کر دے باپ اپنے بچیاں واسطے اللہ دی قسمیں چوکی دار ہویا کر دے باپ زندہ کوئے تے کسے نو جرت نہیں ہوندی کہ بچیاں وال بری نگاہ وال بھی ویکھ جائے اگر باپ ٹر جائے تے پھلاں ورگے بچے گلیاں دے اندر رڑ جاندے نے پھلاں ورگے بچے گلیاں دا ککھ بڑھ جاندے نے تینہ دیاں نظراں قبرستان جاندیاں نے اپنے بابا دی قبر دے تے رو کر کے کہندے نے ہم رہ گئے گئے تنہا بابا ایک بار تو لوٹ کیا بابا ہم رہ گئے گئے تنہا بابا ایک بار تو لوٹ کیا بابا جب آپ پہ رونق میلے تھے
اب عید کے دن بھی اکیلے تھے جب آپ تیرانک میلے تھے میرے نال بیٹھے نے مولانا نمان ضیاء فاروقی صاحب پوچھ کے دیکھ لو بڑے لوگ پروٹوکول دیندے نے بڑی عزت دیندے نے لیکن مولانا ضیاء الرحمن فاروقی رحمت اللہ علیہ انہاں ورگا باپ والا پیار انہوں اج تک نہیں ملے آنا اللہ اکبر اے باپ ہی ہے جڑا اپنی اولاد نال بلوس محبت کردا ہے اللہ اکبر جب بھی آپ تیرانک میلے تھے اب عید کے دن بھی اکیلے تھے یہ کیسی ہے دنیا بابا ایک بار تو لوٹ کیا بابا آ جائیں گے ماں کہتی ہے یہ کہہ کر روتی رہتی ہے اے بیوہ عورتاں نو یتیم پالنے مشکل ہو جاندے نے گل گل تے زداں کر دینے گل گل تے فرمائشاں کر دینے گل گل تے ڈیمانڈاں کر دینے تے جان دیو نا فرمائشاں ادوں ہی ہوندیاں نے جدوں ابو زندہ ہون موجاں ادوں ہی ہوندیاں نے جدوں ابو زندہ ہون ایشاں تے فرمائشاں ابو تے خوندیاں نے باپ ٹر جائے ایشاں مک جاندیاں نے موجاں مک جاندیاں نے فرمائشاں مک جاندیاں نے آ جائیں گے ماں کہتی گئے یہ کہہ کر روتی رہتی ہے ہم جاتے ہیں گھبرا بابا ایک بار تو لوٹ کیا بابا ہم اکیلے پڑھنے جاتے ہیں اور اکیلے لوٹ کیا آتے ہیں کوئی لینے نہیں آتا بابا ایک بار تو لوٹ کیا بابا ایک اور پنجابی آخلے دل بولیا بڑا سونا ترجمہ کیتا باپ داو چھوڑا تو کسے نو نہ پاویں ربا باپ داو چھوڑا تو کسے نو نہ پاویں ربا باپ زندہ ہووے فکر ہم دی نہیں اولاد نو کرے رکھوالی کوئی توڑے نہ گلاب نو انہاں باغاں دے بوٹیاں نو ٹوٹن تو بچاویں ربا انہاں باغاں دے بوٹیاں نو سکن تو بچاویں ربا باپ داو چھوڑا تو کسے نو نہ پاویں ربا او تیاں پت روندے جد باپ ٹور جاندہ اے لوگ یتیم آکھن دل گھبراندہ اے تیاں پت روندے جد ابو ٹور جاندہ اے لوگ یتیم آکھن دل گھبراندہ اے انہاں یتیماں دے غوصلے تو آپ ہی ودھاویں ربا باپ داو چھوڑا تو کسے نو نہ پاویں ربا رب رحمہما کما ربیانا صغیرا دعا کرو میرے سمیت جنہ دے ماپے فوت ہو گئے اللہ انہ دیاں قبرہ جنت دے باغ بڑھائے اللہ جنہ دے زندہ نے زندگیاں دراز فرمائے صحت ایمان والیاں لمبیاں زندگیاں عطا فرمائے میرے پیغمبر نے حضرت جعفر دے بچیاں نو سینے لگایا حضرت اسما فرما دیاں آپ روئی جا رہے نے تے بچیاں نو تسلی دیتی جا رہے نے کہ میں عرضہ کی دیاں سونے ہو جعفر دے خوالنل کو غمناک خبر آگیا فرما دینے اسما جعفر جامع شہادت نوش کر گئے 33 سال دی عمر حضرت جعفر تیار دی جوانی دے اندر اللہ نو پیارے ہو گئے نے حضرت اسما فرما دیا ہے اچانک میری زبان میں چونچی آواز نال جناب زبان دن رو چیخ نکل گئی ہے محلے دیاں عورتاں کٹھیاں ہو گئیاں نے میرے پیغمبر دے صحابہ بھی آ گئے نے آپ فرما دینے میرے صحابہ آل جعفر تکلیف دے اندر نے انہاں واسطے کھانے دے تمام کیتا جائے نبی پاک علیہ السلام نے اس موقع تے فرمایا میرے صحابہ آل جعفر تکلیف دے اندر نے انہاں واسطے کی کیتا جائے
بولو کی کیتا جائے؟ کھانے دے تمام کیتا جائے۔ نبی پاک نے نہیں کہا میں بھی آ گیا تے میرے صحابہ بھی آ گئے نے ساڑھے واسطے بھی کھانا پکاؤ۔ نبی پاک نے بوجھ ونڈائے نے ودائے، نبی پاک نے بوجھ کم کیتے نے ودائے۔ ایتھے کدے خیر نال بچیاں دے سر تو باپ دا سایہ اٹھ گیا تے باپ والیاں ذمہ داریاں دا بوجھ انہاں تے آ گیا تے اتوں ماشاءاللہ مولویاں بوجھ پا دیتا کل دا، پھر ساتے دا، پھر 10ویں دا، پھر 40ویں دا۔ نبی پاک نے بوجھ کٹائے نے ودائے۔ او بولو غصہ نہ کرے آڈے، اللہ دی قسمیں میں اس بات دی مکمل ذمہ داری اور گارنٹی دینا ہوا میں جو بیان کیتا ہے قرآن و حدیث دی روشنی دے اندر بیان کیتا ہے۔ نبی پاک بوجھ وڈان آئے نے ودان آئے، اسی ودا لینے آپ ہی اپنے آپ تے بوجھ پا لینے۔ اللہ گلاں بڑیاں کرن والیاں مہمان آ گئے نے، میں تے انشاءاللہ پھر بھی آ جاواں گا۔ اللہ تعالیٰ میرا تہاڈا مل بیٹھنا قبول فرمائے۔ ایک حدیث بس 5 منٹ دے اندر سنا کے میں بات ختم کرنا چاہنا۔ 5 حدیثاں دا وعدہ کیتا ہے 2 دار سے ہی، پھر کسے موقع تے غور کرنا۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے صحابی حضرت سعد بن عبادہ رضی اللہ عنہ کو بیان کر دیں کہ دن نا نبی پاک ساڑھے دروازے تے آئے، پیر اپنے مریداں تے، پیر اپنے صدقے جامع، پیر اپنے مریداں تے پیر ایسا جس پیر ورگا پوری کائنات دے اندر پیر، مرید ایسا جس مرید ورگے پوری کائنات دے اندر مرید کوئی نہیں۔ پیر بھی اللہ تے مرید بھی اللہ۔ اللہ ایک کو شاڑے آج کل دے پیری مریدی تے نہیں سی نا، اور جی میں کو پیر سی نا تے بابا تگڑا سی ماشاءاللہ اللہ نے دیتا سی، چنگی کوٹھی، چنگا بنگلہ، چنگی گڈی، چنگی جتی، چنگے کپڑے تے چنگا جناب پگڑی۔ ایک دن ایک ماڑے مرید دے گھر دے اندر چلا گیا تے خسا بڑا سونا پایا سی انہیں تے مرید دی نظر پہ گئی خسے تے۔ اج میں اسی جلسیاں تے جانے نا تے مرید ماشاءاللہ کہنے لے آؤ جی جتی سانو پکڑا دیو، پھر جلسہ مکدا ہے نہ جتی لب دیئے تے نہ جتی اڑا لب دے، مرید بھی نہیں لب دا تے جتی بھی۔ اے مرید ماڑا سی تے دی جتی تے نظر پہ گئی خسا چنگا سی، انہیں خسا پکڑیا تے بازار دندل جا کے ویچ دیتا تے بابا پیسیاں دا ویک گیا تے او دا خریدیا بکرا، بکرے دا گوشت پورا بکرا نہیں، بکرے مٹن خریدیا، انہیاں چھوٹیاں چھوٹیاں بوٹیاں بنائیاں تے لے آ کے پیران دے سامنے پکا کے رکھ دیتا۔ تے پیر بڑا حیران ہویا، کہنے لگا درویش آئے کی؟ کہنے لگا جی تہاڈی خاطر دعا دے، اے تہاڈے واسطے لیا۔ کہنے لگا تو تے دال مسا کھوا سکنا تے مٹن کتھوں آ گیا، بکرا کتھوں آ گیا؟ کہندا پیر جی تہاڈیاں جتیاں دا صدقہ ہے، تہاڈیاں جتیاں دا صدقہ، اے انج دی پیری مریدی، لیکن صدقے جاواں پیر بھی اللہ تے مرید بھی اللہ۔ اس پیر ورگا پوری کائنات دے اندر رب نے پیر بنایا تے ایسے مرید پوری کائنات دے اندر کوئی نہیں۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلاح اے میں جڑی درخواست کی تھی پیر اپنے مریداں تے میرے پیغمبر اپنے صحابی دے کر دے اندر اللہ اللہ انڈ کہہ لو صحابی میزبانے تے میرا محمد پاک مہمانے اللہ اللہ کیا مسید نصیبے انہاں صحابہ دے جنہاں میرے پیغمبر دیاں میزبانیاں کی دیاں نبی دا زمانہ خندہ بخت سخنہ خندہ حسن و حسین دا سامنے نانا خندہ۔ اوہ ایسی 1450 سال بعد ترس دے پیاں تڑپ دے پیاں تے صحابہ دے بارے پونک دے ہو جنہ صبح شام نبی پاک نو ویکھے ہے، جنہ جمعہ بھی پڑھے ہے، خطبہ بھی سنے ہے تے انج سامنے بہ کے سنے ہے۔ ایتھے تسی کسی شیخ الحدیث دا خطبہ سنو تے پورے پنڈ وچ آ کے دس دے جی میں فلاں شیخ الحدیث صاحب نو سامنے بہ کے سن کے آیا تے صحابہ دے بارے بکواس کر دیو جنہ میرے محمد پاک نو مسجد نبی دے اندر بیٹھ کے جمعے دی حالت دے اندر تکے ہے۔ اللہ اکبر اللہ جمعہ پڑھے آتے میرے پیغمبر نو ویک کے نبی دا زمانہ خندہ بخت سخنہ خندہ حسن و حسین دا
سامنے نانا ہوندا مدنی دی دید ہوندی اکھیاں دی ہوندی مدنی دی دید ہوندی اکھیاں دی ہوندی اکھیاں دی ہوندی مسجد نبوی وال نیتے آنا جانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا اور اسی میزبان ہوندے آقا مہمان ہوندے اسی میزبان ہوندے آقا مہمان ہوندے آقا مہمان ہوندے کسے شام ساڈے گھر مدنی دا کھانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا اور زاگرات لاڈیاں نو جنتی شہزادیاں نو زاگرات لاڈیاں نو جنتی شہزادیاں نو جنتی شہزادیاں نو چم چم سینے لامدا کٹ کٹ سینے لامدا راضی دیوانہ ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا اور محبت دا جملہ دے اللہ دی قسم ہون تک جڑا نہیں بولیا کوئی شکوا نہیں کوئی ارمان نہیں اگر ہون نہ بولے تے دل وچ ارمان لے کے جاواں گا طیبہ دی گلی ویندا عثمان علی ویندا طیبہ دی گلی ویندا عثمان علی ویندا عثمان علی ویندا ادھر ویکھیا جے صدیق تے عمر نال صدیق تے عمر نال دل دا یارانہ ہوندا صدیق تے عمر نال پختہ یارانہ ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا نبی پاک صحابی دے دروازے آپ نے سلام کیا ایک باری بھی صحابی نے اوڑی دینے سلام دا جواب دیتا نبی پاک نے تھوڑی دیر بعد پھر سلام کیا صحابی نے آستہ جواب دیتا بار آواز نہ گئی تیسری مرتبہ نبی پاک نے سلام کیا صحابی نے اوڑی جواب دیتا آپ واپس مڑ پہ نبی پاک دے صحابی نے دوڑ کے دروازہ کھولیا سونیوں تینہ واری سلام سن گیا سی تینے واری جواب دیتا ہے تینے واری ہی جواب دیتا ہے پر میری خواہش ہی سلام بھی دعائے تو یہ ساڑھے واسطے دعاواں کر دے رو ساڑھے تے سلامتیاں ہوندیاں رہن ساڑھے تے رحمتاں واسطیاں رہن ساڑھے تے برکتاں دا نزول ہوندہ رہے تے سونے ہونے انج نہیں جانا انج آؤ کر چلیے کچھ کھا پی لو میرے پیغمبر صحابی دے کر گئے اللہ دی قسم حدیث پاک دے اندر آندا ہے صحابی دے کر دے اندر سکے انگور سن کی سی او بولو کی سی سکے انگور لے آ کے نبی پاک دے سامنے رکھ دیتے میرے پیغمبر نے تناول فرمائے تے آپ نے سکے انگور کھا کے فرمایا اکلت طعامکم الابرار وصلت علیکم الملائکہ افطر عندکم الصائمون نبی پاک نے سکے انگور کھا کے 3 دعاواں دیتیاں ایتھے مولوی نو سدو تے انہوں مڑ کے سکے انگور کھواؤ دوبارہ تو انہوں پینڈ وچ ٹائم نہیں دے گا ہیں سکی چاہ پیا دیو تجھی کہو گے اے مولوی صاحب کہنے گے اس پینڈ نہیں جانا انہاں سانو سکی چاہ پیائی سی ہیں نبی پاک علیہ السلام نے بوجھ ہلکے کیتے نے ایتھے مہمان بھی پریشان ہے تے میزبان بھی دسو نبی پاک نے بوجھ کٹایا کہ نہیں ہیں نبی پاک نے بوجھ کٹایا کہ نہیں اسی ودا لینے اسی تکلفات وچ پہ گیا میزبان اپنی جگہ تے پریشان ہے مہمان اپنی جگہ تے پریشان ہے اللہ دی قسمیں اگلیاں جڑیاں 2 بخاری دیاں حدیثاں سن وہ یہ نال بھی کمال سن نبی پاک دی سنت آپ دا طریقہ آپ دی سیرت دے ہر پہلو دے اندر
ایسے ایسے اسباق نے امت واسطے آسانیاں ہی آسانیاں نے، میں بیان کردہ چلا جاواں، بڑا وقت درکار ہے میرے بھائی، درخواست کراں گا اور ہاتھ بن کے درخواست کراں گا، اسی بڑا کچھ پڑھ لیا ہے، کوئی نبی پاک دی سیرت بھی پڑھیے تاکہ ساڑی زندگی دے اندر آسانی آئے، ساڑیاں مشکلات ختم ہون۔ اللہ دی قسم نبی پاک دی سیرت ہی سی، میرے پیغمبر دا کردار ہی سی جنہیں معاشرے دے اندر تبدیلی پیدا کیتی، معاشرے دے اندر انقلاب پیدا کیتا۔ اللہ جو سنیا سنایا عمل کرن دی تو بڑا کچھ پتر سنا دیتا ہے، پھر سے یہ انشاءاللہ۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔